جلوہ یوسف زہرا کا دکھا دے یا رب۔ بس ہم کو حیدر کرار کی نصرت کے لیے ہر عزادار کو مختار بنا دے یا رب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں استقبال سوہنا کیتا، میں مزید دعاواں چ اضافہ کرے۔ اللہ تہانوں وسدا رکھے۔ تو آ نہیں رہا، تیری مرضی سہی، ہم عاشقوں کا قافلہ سالار بھیج دے۔ کوفہ بنی ہوئی ہے میرے دیش کی زمین، تلوار دے کے پھر کوئی مختار بھیج دے۔ نسلاں دی خیر ہووے جی، نسلاں دی خیر ہووے۔ بسم اللہ۔ تساں حق ادا کر دتا، میں تہاڈا ممنون ہو گیا۔ میں اک دعا ہور ودھائنا چاہنا۔ یا رب، عسکری قعقاع بھیج دے، الحمد بھیجی ہئی توں الناس بھیج دے۔ بیعت دا مڑ خیال ہے ذہن یزید وچ، مہدی نوں اجے دیر ہے، عباس بھیج دے۔ سبحان اللہ، سبحان اللہ بھائی، نسلاں دی خیر ہو جائے۔ یا علی علیہ السلام، ماں حسین دی تہانوں کسے تے میں نوکر۔ یا رب، عسکری قعقاع بھیج دے، الحمد بھیجی ہئی توں الناس بھیج دے۔ بیعت دا مڑ خیال ہے ذہن یزید وچ، مہدی نوں اجے دیر ہے تے عباس بھیج دے۔ بابا جی، امام حسین تہانوں وسدا رکھے، عظیم دربار بادشاہاں دا۔ طبیعت میری مجلس پڑھن دے قابل ناہی، ٹائم بھی میں عزیز نوں 11 وجے دا آکھیا ہی تے لیٹ بھی آپ ہویا۔ تے چار بادشاہاں دیاں حاضریاں اج والے دن چ دیونیاں، جنہاں چ پہلے منبر تے کھڑا۔ ذہن ایہو بنایا بئی اگلے سال تے مڑ اس پڑھنا ہے جیہڑا ہویا، سننا اس ہے جیہڑا ہویا۔ چلو، مولا بادشاہ مہربانی کرے۔ بادشاہاں دا دروازہ ہے، مشکل کشا دا دروازہ ہے، او آپ ہی مشکل کشائی کریسن۔ اچھا، ہن سارے میرے نال رلو تے میں باقاعدگی نال ناطق قرآن دے ذکر دے پہلے سپارے دی آیت دا ترجمہ کراں جی۔ ذاکر پڑھدا ہے عوام دے لیول نال۔ میں او ذاکر بھی کوئی نہیں، عوام بولن دی جا تے انج ہی کرے تے میں پڑھدا رہواں۔ میں ذاکر ہاں، میں پاگل نہیں۔ میں صرف جوئیے نہیں کھلا، میں اللہ دے پورے ملک تے پڑھدا۔ زبان اللہ لنگر منگن واسطے نہیں بنائی، ذکر حسین نہیں بولن واسطے بنائی۔ جیہڑی زبان لنگر پنج واری منگ لوے تے ذکر وچ نہ بولے، او زبان دا کوئی فائدہ ہے جی؟ زباناں اوہ ہن جیہڑیاں ذکر حسین وچ بولدیاں۔ تے جیہڑا ہتھ تہاڈا مجلس وچ بلند ہوندا ہے، قطعاً طور تے میری خوشامد واسطے نہیں ہوندا۔ اے 12ویں امام اگے ہتھ ودھدا ہے تے انہاں آہدا ہے، رزق نہیں او دینا ہے، اولاد نہیں اولاد دینا ہے، بدبخت ہاں بخت لینا ہے۔ جیہڑا ہتھ وارث زمانہ اگے ودھے، او ہتھ خالی نہیں مڑیندے۔ اگلی گل سن لو، مڑ بولنا تہاڈی مرضی دا ہے۔ کائنات دا امیر، شیعاں دا پیر، سنیاں دا چوتھا یار، کعبے دا گوہر، بتول دا شوہر۔ او علی جن بیمار نہ منے، قرار نہیں ملدا، سنی نہ منے، چوتھا یار نہیں ملدا، کعبہ نہ منے، گوہر نہیں ملدا، بتول نہ منے، شوہر نہیں ملدا۔ کائنات دا امیر آہدا ہے، دنیا والو، میں علی وعدہ کرینا، جیہڑی زبان اج اس دنیا تے ذکر حسین وچ بولے نا، کل اس بندے دی قبر ہے، یا میں علی بلینا یا میرے پتر بلینا۔ نسلاں دی خیر ہو۔ جیویں بھائی۔ امام حسین تہانوں وسدا رکھے۔ اے دروازہ عام دروازہ ہی نہیں۔ اے دروازہ او اک کنکر آوے تاں در بنائیندے، عاصی آوے تاں حر بنائیندے۔ منگن دا ول آندا ہوئے، ویکھو نا، مہمان بن کر آیا تو جنت خرید لی، حر بھی جانتا تھا طبیعت حسین کی۔ زندگی ہو گئی۔ شاعر ہے تے مڑ بہہ میرے سامنے گئے۔ شاعر نوں میں وی ویکھ لواں، چنگاڑیاں میرا جسم وی چھڈدا رہا۔ ویکھے نا مدینے والے سید ثمر عباس کریم کیڈے، کریم کیڈے۔ انہاں دے دروازے تے آونا تیرا کم ہے، نیت صاف لے کے۔ جے توں آ کے سر جھکیسیں نا، مڑ بھاویں ذات دی حبشن ہووے، اے کوئی بھین سڈیندا ہے، کوئی ماں سڈیندا ہے، کوئی نانی سڈیندا ہے۔ نیت چنگی ہووے تے آوے انہاں دے دروازے تے، ذات دا حبشی ہووے، قد لمبا ہووے، ناں بلال ہووے، اکھیں سرخ ہوون، ہوٹھ موٹے ہوون، جتنا بھی بدصورت ہووے، آوے انہاں دے دروازے تے خلوص نیت نال تے مؤذن مقرر کر دیندے۔ او اذاناں دیون لگ پوندا ہے، مڑ کسے وجہ توں اذان توں رس پوے، بھئی میں اذان نہیں دیونی۔ اس علاقے آلیو، حبشی نہیں رسدا، نظام خدا رس ویندا۔ جتن تک ایہہ اذان نہیں دیندا، اتن تک دینہہ نہیں چڑھدا۔ نیت ہووے چنگی، آوے انہاں دے دروازے تے۔ مڑ او بغداد دے چوک تے بہہ کے آہدا ہے، لے لو جنت ہے۔ اور او جنت بن ویندی۔ واجب الاحترام، نیت ہووے چنگی۔ اگر میرا ذہن من جاوے، میں 1.25 گھنٹہ پہاڑی نیت تے جاواں۔ نیت ہووے چنگی، آوے انہاں دے دروازے تے۔ مڑ پیدل چل کے نہیں، پرواز کر کے رندا آہدا ہے، منو علی حق ہے۔ سبحان، سندھ سارے کوں چھان آیا، خدا دا لطف و کرم نظردا ہے۔ اے قلندر دی مہربانی، عقیدتاں دا بھرم نظردا ہے۔ او سندھی بھاویں کراڑ ہووے، پر ہک شرافت دا کم نظردا ہے۔ سندھی بھاویں ڈکیت ہووے، اوندے مکان تے علم نظردا ہے۔ او کراڑ ہو کے علم دی پوجا، علم دا ایڈا خیال رکھدے نا، گھر دا بندہ بیمار ہووے، آ کے سائے دے نال رکھدے۔ منن مراد ہے، من خلوص نیت نال، ڈیون مدینے والے سید جو تیریاں ستاں نسلاں توں ختم نہ ہو۔ نیت چنگی ہووے نا، وسدا ہووے ملتان دا، بسم اللہ کریں۔ وسدا ہووے ملتان دا، نیت ہووے چنگی، ناں ہووے شاہ شمس، تے منگے اگ چا، بھئی میں بوٹی بھننی، تھوڑی جہی اگ دیو۔ ملنگ درویش سمجھ کے کوئی اگ نہ دے، تے مڑ اوندی زمین تے تک نہیں پوندی۔ تہانوں تاں قریب ہے، سرگودھے توں کافی دور ہے ملتان، تے تہانوں تے قریب نہیں۔ جی ہاں، میرے نالوں تھوڑا ہی۔ تے جے اگر میرے نالوں فاصلہ تھوڑا ہووے تے مڑ علامہ اقبال بن کے کیوں بیٹھے؟ میں جے تہانوں دسدا پیاں، اے ملتان دا ہے، ناں شاہ شمس ہے۔ اک اضافی گل کر جاواں۔ اے شاہ شمس نا دھڑونجا مریندے ہیں، جویں حاجیاں دا لباس ہوندا ہے، اے کپڑا تو سونا اتے لپیٹ لیا جسم۔ مولانا روم صاحب دے درس وچ گئے نا، ملنگ فقیر پیراں وچ کڑے، او دھڑونجا جیہا مارے۔ اگوں او سارا سسٹم ڈٹھا، بچے تے کتاباں تے لائبریریاں۔ تے مولانا روم کولوں شاہ شمس پچھدا ہے، اے سارا کجھ کی ہے؟ او آہدا ہے، ایں علم است توں نادانی۔ یعنی کہ توں ملنگ جیہا بندہ ہے، اس علم نوں توں نہیں جاندا۔ توں اے دس، روٹی کھاونی ہے، پانی پیونا ای؟ او آکھیا، جی پانی تے لے آؤ تے مہربانی۔ روم صاحب گھر گئے، شاہ شمس نوں جلال آ گیا۔ جویں جلال آیا تے ساری لائبریری چوں کتاباں چا کے نا، جیہڑا روم دے درس دی تالاب آہی، ساریاں کتاباں تالاب وچ سٹ چھوڑیاں۔ او بچے اس نوں مارن لگ پئے، روم گھروں باہر آیا، او کی کیتا نے؟ مہمان آئے۔ انہاں آکھیا، جی مہمان اپنی جا تے، تہاڈیاں ساریاں کتاباں اس پانی سٹ چھوڑیاں۔ جماندرو گونگا بندہ نہ ہووے تے مڑ نہ بولے، مڑ شالا میں ہی نہ ہوواں، سر چا بات وزن کر۔ او آہدا ہے، میری وڈی کتاب۔ بچے آہدن، جی ساریاں توں پہلے سٹی اوہو، ساریاں توں پہلے سٹی۔ او ویکھ کے آہدا، ملنگ، پنج واری اللہ دی کائنات منگے نا، میری او وڈی کتاب دی قیمت توں ادا نہیں کر سکدا۔ ہائے او ملتان دا واسی، علی دے بوہے تے سجدہ ڈتا ہی نا۔ ویکھ کے آہدے، روم والیاں گلاں نہ کر، اوہو دیواں یا ہور منگا دیواں؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری، اوہو چاہیدی ہے یا ہور منگا؟ او آہدے، مینوں کتاب چاہیدی، او توں پنج واری اللہ دی کائنات منگے، میری اس کتاب دی قیمت ادا کر۔ نعرہ علی دا مار کے شاہ شمس تالاب وچ دھرک ماری۔ بولو تہاڈی مرضی، نہ بولو تہاڈی مرضی۔ اے میری کتاب جے پانی چ سٹو تے میں واپس منگاں، تسی کتاب چاہو تے ایندے چوں نکلنا کی ہے؟ پانی نکلنا۔ لے آ قرآن، میں حاشیے تے ہتھ رکھ دینا۔ علی دے نوکر پہلی کتاب چائی، ہتھ ماریا، کتاب وچوں دھوڑ نکلی۔ دوجی چائی، ہتھ ماریا، دھوڑ نکلی۔ او آہدا، اے کی؟ علی دا نوکر آہدا، ایں علم است توں نادانی۔ جے تیرے آلے علم نوں میں نہیں جاندا، اس علم نوں توں ہی نہیں جاندا۔ اس اگ منگی، ملنگ سمجھ کے کسے اگ دتی نا۔ علی دے نوکر نوں جلال آ گیا۔ مڑ بنیاں آلا نا کم ہی چھوڑ دتا ہے، میں بنیاں کولوں اگ منگاں۔ مڑ اسمان نال رابطہ ڈائریکٹ ہو گیا۔ اللہ دے دن لو ویکھ کے آہدا، اکھ بند نہ کر، جے توں شمس خدا ایں تے زمین لو ویکھ، میں وی شمس علی ہاں۔ جھگا ہو تے میں بوٹی بھننی۔ سورج اتنا قریب آیا، علی دے نوکر بوٹی بھننی۔ جیندا نوکر سورج تے بوٹیاں بھنے، اوہدا سردار تیری ونڈ وچ کیویں آوے؟ اے ہک گل کر کے میں قصیدیاں دا آغاز کروں۔ مولوی دی چالاکی کدی نہ آویں۔ شیعہ سنی بھرا ہن۔ سنت اہل جماعت بندہ کوئی مجلس وچ آئے، ساڈا مہمان ہے، بھرا ہے۔ مجلس شیعہ دی نہیں، مجلس حسین دی ہے۔ حسین ہر کہیں دا سج ہے۔ میں دعوت دینا، آئے کرو۔ تے تہانوں منت کریندا پیاں، میلاد شریف دا مہینہ چن چڑھن آلا، کثرت نال بادشاہ دے جلوس وچ حاضری دیوے۔ وجہ کی ہے؟ اوندے صدقے اسی ہیں۔ محمد مصطفیٰ دا وجود نہ ہوندا، کائنات وچ کجھ وی نہ ہوندا۔ اے ہن تسی بولن والے بیٹھے ہو تے اوندے صدقے، چپ کر کے بہن والے بیٹھے ہو تے اوندے صدقے۔ یعنی کہ چرند پرند، لوح قلم، آسمان زمین، سارا کجھ ہے بوجہ محمد ہے۔ تے انہاں دا میلاد ہووے تے میلاد سنیاں دا نہیں، میلاد محمد مصطفیٰ دا ہے۔ مجلس شیعاں دی نہیں، مجلس حسین دی ہے۔ حسین محسن انسانیت ہے، حسین ہر کہیں دا سج ہے۔ حسین تے او ہے جنوں غیر مسلک بندے وی من گئے۔ تے ملاں لکاوے ہا حسین نوں، لیکن کربلا حسین لکن ہی نہیں دیندا۔ کوشش کیتی کر، سنت اہل جماعت بھراؤ ساڈے، آئے کرو مجلس۔ تہانوں منت کرینا، بادشاہ دے ربیع الاول دا چن چڑھن آلا، کثرت نال۔ تے نعلیناں لوے بازاراں وچوں نا، اے جتیاں نعلین بنی ہوندی ہے پاک محمد دی۔ اے اتنے اتنے سائز دی، بسم اللہ چاچا، زندگی ہو۔ اتنے اتنے سائز دیاں نا او نعلیناں بنی ہوندی۔ کوشش کرے، ہک لوے آئے دل کول، ہک لوے آئے پیشانی کول۔ پتہ نہیں میں لگ کتھوں گیا تے پتہ نہیں تہاڈی سوچ کیہڑے پاسے۔ وجہ ایہہ ہے جو سر تے لاویں تے دنیا نوں پتہ لگے جو تیرے سر دا تاج محمد دی جتی ہے۔ اگر توں سینے تے لیسیں تے میں گارنٹی نال آہداں دل نوں سکون ملسی۔ محمد مصطفیٰ صرف سنیاں دا نہیں، محمد مصطفیٰ ساڈا بھی ہے۔ اوندے صدقے کائنات اے۔ تے پراپوگنڈے مولوی دے چکر وچ آویں، تینوں گمراہ کر چھوڑیسی۔ شیعہ رسول کو نہیں مانتے، تیرا پیو مندا ہے؟ اس رسول دی تعریف 1 گھنٹے چ میں کر سکدا جیندا نوکر علی ہے۔ کدھر رہ گئے ہو بھائی؟ اس محمد دی، ہتھ اچے ہون بھائی، حیدری۔ اس محمد مصطفیٰ دی تعریف میں نہیں کر سکدا 1 گھنٹے، بلکہ پوری زندگی، جیندے نوکر دا ناں علی۔ تے مولوی دے چکر وچ آویں تے کئی کلٹیاں دے چھوڑیسی۔ میں شاہ پور صدر دے علاقے چ اک مجلس پڑھی تے میں او جشن بادشاہاں دا، 13 رجب۔ اس تے میں او بادشاہ دا خانہ کعبے چ آونا، اگوں بادشاہ علی دے بت رولنے۔ او واقعہ پڑھیا جو علی بادشاہ محمد مصطفیٰ دے موڈھیاں تے چڑھ کے خانہ کعبے چوں بت رولے۔ لے ہن انہاں دے کول تے اتنا وڈا سارا چکر ہے، ہن صرف علی چنگا نہیں لگدا۔ او میں پڑھ کے نکل گیا، دوجے دن جمعہ شریف آہی، او سپیکر کھول کے چا آکھیا، او ذاکر غلط آکھ گیا۔ اللہ آکھیا ای رسول نوں بھئی اے بت توں تروڑ۔ اگوں محمد مصطفیٰ آکھیا، یا علی، اے کم توں چا کر۔ یعنی کہ آرڈر اللہ دا پاک محمد نوں آہی۔ تے جیہڑا موڈھیاں تے چڑھ کے انہاں بت تروڑے نا، اوندی وجہ اے آہی بھئی پاک علی آکھیا، تہاڈا حکم ہے تے تروڑدا ہاں، پر میرا قد چھوٹا ہے تے بت اچے نیں۔ ہن چکر ویکھو کتنا۔ تے پاک محمد آکھیا موڈھیاں تے چڑھے۔ او اس طریقے نال پاک علی نوں نا موڈھیاں تے چڑھنا پیا، قد چھوٹا۔ اگوں ڈیڑھ دو ہفتے بعد بابا جی اتھے مجلس تے میں پڑھن گیا، انہاں میرے نال گل کیتی، میں کہیا اے تے 2 منٹ دا مسئلہ ہے۔ میں مائیک تے کھلو کے آکھیا بھئی میں من لئی تیری، جو انجے گل ہے، پاک محمد نوں اللہ آکھیا، اللہ پاک محمد علی نوں آکھیا بھئی موڈھیاں تے چڑھ بت تروڑ، وجہ اے آہی علی دا قد چھوٹا ہئی۔ پر ہک گل دا جواب مولوی مینوں توں وی دے، جداں اللہ دا دیہہ لاہ کے علی چاڑھیا ہے، پڑسانگی تیرے گھروں لئی آ؟ حد نہیں ہو گئی یار، جینوں اللہ علی بناوے۔ آؤ بھائی، لو میں سناؤں قصیدہ، میرا ارادہ ہے، میں دوں گا خلد علی کا یہ ہم سے وعدہ ہے۔ علی کے نعرے سے جس کو بخار ہو جائے، سمجھ لینا یہیں حرام زادہ ہے۔ عظیم چہرے میرے سامنے تشریف فرما ہو۔ تے میرا دل ہے جو علی دے منن والے دے کپڑے میلے ہو سکدے نیں، ذہن میلا نہیں ہوندا۔ قصیدیاں دا آغاز میں بادشاہ حسین دے پتر علی اصغر بادشاہ دے قصیدے توں کراں۔ باب الحوائج بادشاہ علی اصغر۔ پوری زندگی میں کوشش کیتی ہے مشکل موضوع پڑھن دی۔ شہزادے علی اصغر نوں میں پورے ملک تے بڑا پڑھیا۔ تساں انٹرنیٹ تے وی سنیا ہوسی، آج نسلِ یزیدیوں کو تو علی اصغر یہ کہنے آیا ہے، جو ہے دریا تمہارے قبضے میں، میرے قدموں میں رہنے آیا ہے۔ اس توں بعد میں اک نظم پڑھی، لا الہ کی بقا علی اصغر، 9 رجب کی دعا علی اصغر۔ ہن میں اک ہور نظم دا انتخاب کیتا ہے، آکھو تے سناواں بھائی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دو سطراں نیں ثمر بھائی، ثاقب رجوئے والے لکھیاں بادشاہ علی اصغر تے۔ میرا لوں لوں ہن دعا دیندا ہے۔ اوہ آہدا ہے، عام نہیں علی اصغر، ثاقب رگڑ کے ایڑیاں کربل کے دشت میں، اصغر نے ہر سبیل کو زمزم بنا دیا۔ تھوڑیاں بندے ہی بولنا اے، تھوڑیاں بندے ہی بولنا اے بھائی۔ جی کراں، نسلاں دی خیر ہووے۔ جی بسم اللہ کراں۔ ثاقب رگڑ کے ایڑیاں کربل کے دشت میں، اصغر نے ہر سبیل کو زمزم بنا دیا۔ ایندے بدل وچ میں آکھیا ثاقب بھائی، خیبر کی داستان سنا کر رباب نے اصغر کو ایک رات میں حیدر بنا دیا۔ کیڈے چنگے لگے ہو بھائی، بسم اللہ کریں جی، بہت مہربانی۔ اچھا، اصغر تیری ہنسی کا یوں احترام ہے، تا حشر کربلا میں تبسم حرام ہے۔ دو سطراں پنجابی دیاں سنو جی، تے میں قصیدے دا آغاز کراں۔ اچھا، چلو ڈائریکٹ قصیدہ پڑھ رہے ہیں۔ صلوات قصیدے والی پڑھو، میں قصیدہ شروع کراں۔ چمکا یہ ستارہ ہے، شبیر کی قسمت کا چمکا یہ ستارہ ہے، شبیر کی قسمت۔ 9 رجب ذہن چ رکھو، بادشاہ علی اصغر دی آمد ہے۔ شبیر کی قسمت کا چمکا یہ ستارہ ہے، شبیر کی قسمت کا چمکا یہ ستارہ ہے، شبیر کی قسمت کا۔ فرد ثانی چ مینوں پتہ لگ گیا ہے جو مینوں اگوں قصیدہ پڑھنا چاہیدا ہے یا ایتھے ختم کرنا چاہیدا ہے۔ قسمت کا چمکا یہ ستارہ ہے، شبیر کی قسمت کا، شبیر کی قسمت کا چمکا یہ ستارہ ہے۔ قرآن کی طرح رب نے اصغر کو اتارا ہے۔ سبحان اللہ بھائی، بہت مہربانی۔ حیدری جی، میں بسم اللہ کراں، نسلاں دی خیر ہو جائے۔ حد ہو گئی۔ یا علی علیہ السلام، بہت مہربانی بھائی، میں نیاز مند ہاں۔ چمکا یہ ستارہ ہے، قرآن کی طرح رب نے اصغر کو اتارا ہے۔ کون علی اصغر؟ تے میں پیا آہدا۔ قرآن کی ہر آیت اصغر کی کہانی ہے۔ قرآن کی ہر آیت اصغر کی کہانی ہے۔ اصغر کی بدولت ہی اکبر کی جوانی ہے۔ اصغر کی بدولت ہی اکبر کی جوانی ہے۔ یہ بحر سخاوت کا، یہ بحر سخاوت کا پرنور کنارہ ہے۔ اسلام کو اصغر کی انگلی کا سہارا۔ نسلاں دی خیر ہووے، نسلاں دی خیر ہووے۔ بہت مہربانی بھائی۔ امام حسین تہانوں کسے دا محتاج نہ کرے، تہاڈی نگری وسے، تہاڈے شہر وسے۔ ٹھیک ہو گیا جی، بھلا ہوئی۔ زندگی ہووی۔ بہت مہربانی بھائی۔ شبیر کی قسمت کا چمکا یہ ستارہ ہے۔ قرآن کی طرح رب نے اصغر کو اتارا ہے۔ اگلی لائن وچ میں آکھیا اسلام کو اصغر کی انگلی کا سہارا ہے۔ چلو خیر ہووے، ہک لائن مائیک توں بغیر ہی پڑھ دیو تے میں پیا آہداں، اس پھول کی خوشبو سے مہکے سب گلشن ہیں۔ سبحان، جیو بھائی۔ سے مہکے سب گلشن ہیں۔ اکبر میں محمد تے اصغر میں تو پنجتن ہے۔ اکبر میں محمد تے اصغر میں تو پنجتن ہے۔ خوش ہو کے یہ اصغر سے، خوش ہو کے یہ اصغر سے خالق نے پکارا ہے۔ طالعین کی ماؤں پہ احسان تمہارا ہے۔ بہت مہربانی، بہت مہربانی بھائی۔ زندگی ہووے بھائی، جیہڑی وجہ توں میں قصیدہ شروع کیتا ہے، او شعر میں ہن پڑھن والا، اک لفظ ایندے چ استعمال ہے، ثمر عباس سیاݨا بندہ ہے، دنگ۔ دنگ دا معنی ہے حیران۔ اجے میں اردو دا قصیدہ پیا پڑھدا تے وچ کئی بندے دنگ بیٹھے، جنہاں نوں سمجھ سوری کوئی نہیں۔ جیہڑا چاہ دے کپ اتوں پیپسی دی بوتل پیوے، ہن کی پتہ ہے میں کی پیا آہدا۔ اللہ تہاڈیاں نسلاں دی خیر کرے، جتھے تساں بولنا ہے، اتھے وی میں آون والا۔ بس 2 منٹ دی دیر ہے، ہک شعر سنو، لین جانے، حسین جانے۔ کون علی اصغر، کون علی اصغر، تے میں پیا آہداں۔ آدم سے محمد تک یہ دیکھیں کہ سب دنگ ہیں۔ آدم سے محمد تک یہ دیکھیں کہ سب دنگ ہیں۔ اصغر تیرے حملوں کے سب سے ہی عجب رنگ ہے۔ اصغر تیرے حملوں کے سب سے ہی عجب رنگ ہے۔ حیراں ہے شجاعت پہ، حیراں ہے شجاعت پہ کہتا یہ نظارہ ہے۔ 9 لاکھ یزیدوں کو مسکان سے مارا ہے۔ سبحان اللہ، بہت مہربانی۔ زندگی ہووی۔ اکو قصیدہ میں ہور پڑھنا ہے، سفر لمبا ہے۔ ثمر عباس، میں زندگی وچ نہ حسین دے مشن وچ نہ سودا کیتا ہے، تے نہ میں اس قبر حسین تے کھلو کے کدی غلط بیانی کیتی۔ چنیوٹوں میں پڑھ کے نور پور تھل 5 وجے برآمدگی کرواونی ہے بادشاہ حسن دے تابوت دی۔ چلو جی خیر، اچھا ٹھیک ہے، لین جانا۔ اے ہک تے سنو جی۔ ماں منی منت، اللہ مینوں پتر دیوے، میں ہن سپیڈ ودھاواں تے میرے نال تساں سپیڈ ودھاونی۔ ماں آہدی اللہ مینوں دے پتر، ناں اوندا غلام اکبر رکھساں، اکبر دا او ماتمی بنسی۔ دعاواں رنگ لائے، علی اکبر دا نوکر دنیا تے آیا تے تھوڑی جی اس دی ایکو گھٹا چھوڑ مولا۔ اللہ تینوں تیرا بھلا کرے۔ اکبر دا نوکر آیا جی دنیا تے، تے پہلا کم اے ماں کیتا، ہک کن اچ اذان ڈیوائی، دوجے چ اقامت ڈیوائی۔ مڑ چا جھولی چ رکھیا تے پہلی لوری ناد علی دی دتی۔ نسلاں دی خیر ہووے۔ ایتھے تساں رلے تے قصیدے دا پتہ لگے۔ مڑ پتر نوں جھولے چ سمایا تے لان نپی کھلی اے، جیہڑا جھوٹا دیندی اے، نال دسدی اے، تیرا پہلا امام علی اے، تیرا دوجا امام حسن اے، تریجا حسین اے، چوتھا زین العابدین اے۔ یکے بعد دیگر بادشاہ مہدی تک ماں پتر نال گلاں کیتیاں۔ پتر بابا جی ٹرن لگ پیا تے ٹرن لگ پیا تے نال بولن لگ پیا۔ جے بولن لگ پیا تے مڑ سمجھن لگ پیا۔ تے مڑ جیہڑا نوکر علی اکبر دا ہووے، او بے سمجھ اونج وی نہیں ہوندا۔ ماں جھولی چ پایا تے آکھیا، میرا پتر، میں کجھ تینوں لیکچر دینے نیں، کجھ متیں دینیاں نیں، کجھ میسج دینے نیں۔ اگر انہاں توں ذہن اچ بلھا لیا نا، تو مڑ ایس دنیا تے وی تینوں پرواہ کوئی نہیں، تے اگلی دنیا تے وی تینوں پرواہ کوئی نہیں۔ ہن منظر کشی میں کرنی ہے، ویکھنا تہاڈیاں اکھیں۔ اینج پتر جھولی چ اے تے ماں گلاں پئی کریندی، جے آکھو تے سناواں جی۔ او بیٹھی پتر نوں ماں سمجھیندی اے، نال ول ول پیار کریندی اے۔ بیٹھی پتر نوں ماں سمجھیندی اے، نال ول ول پیار کریندی اے۔ بیٹھی پتر نوں ماں سمجھیندی اے، نال ول ول پیار کریندی اے۔ بیٹھی پتر نوں ماں سمجھیندی اے، نال ول ول پیار کریندی اے۔ بیٹھی پتر نوں ماں سمجھیندی اے، نال ول ول پیار کریندی اے۔ بیٹھی پتر نوں ماں سمجھیندی اے، نال ول ول پیار کریندی اے۔ فرمان رسول بھلاویں نہ، کوئی کمی پیر بنا۔ جی، میں بسم اللہ کراں۔ بیٹھی پتر نوں ماں سمجھیندی اے، نال ول ول پیار کریندی اے۔ بیٹھی پتر نوں ماں سمجھیندی اے، نال ول ول پیار کریندی اے۔ فرمان رسول بھلاویں نہ، کوئی کمی پیر بناویں نہ۔ فرمان رسول بھلاویں نہ۔ دوجی گل کیہڑی کیتی؟ کمی پیر بناویں نہ۔ سارے زمانے دے مالک ہن 14، اللہ دی مرضی دے مالک ہن 14۔ مالک ہن 14، اللہ دی مرضی دے مالک ہن 14۔ ہر مشکل دور کریندے نیں، جو منگسیں پل وچ ڈیندے نیں۔ ہر مشکل دور کریندے نیں، جو منگسیں پل وچ ڈیندے نیں۔ ایہہ گل میری بھل جاویں نہ، کوئی کمی پیر بنا۔ نعرۂ حیدری۔ علی علیہ السلام، امام حسین تہانوں کسے دا محتاج نہ کرے۔ میں ہر شعر اشارہ تبدیل کر چھوڑیا۔ لین جانے، حسین جانے، ایہہ گل میری بھل جاویں نہ، کوئی کمی پیر بناویں نہ۔ پتر مسکرا کے آہدے، اماں، میرا دل اے، ایہہ جیہڑے لیکچر نیں نا، ایہہ لمبے کر، انہاں دے تے چھوڑیں نہ۔ پتر دا شاہ جی منہ چم کے ماں پئی آہدی اے، گل میری بھل جاویں نہ، کوئی کمی پیر بناویں نہ۔ ایہہ گل میری بھل جاویں نہ، کوئی کمی پیر بناویں نہ۔ رحمان وی خود ہے ممنون اس گھر دا، عرشاں تے چلدا ہے قانون اس گھر دا۔ سبحان اللہ، سبحان۔ اس گھر دا، عرشاں تے چلدا ہے قانون اس گھر دا۔ میرے نال توں وعدہ کر اپنا، محشر تائیں توں ایں سر اپنا۔ میرے نال توں وعدہ کر اپنا، محشر تائیں توں ایں سر اپنا۔ دہلیز بتول توں چاویں نہ، کوئی کمی پیر بناویں نہ۔ سبحان، بہت مہربانی بھائی حیدری، بہت مہربانی، نسلاں دی خیر ہووے۔ جی بسم اللہ کر، جی میں نوکر ہاں۔ دہلیز بتول توں چاویں نہ، کوئی کمی پیر بناویں نہ۔ دہلیز بتول توں اچھا، تریجا لیکچر ہے۔ ماں پتر نوں دتا، او ہے کیہڑا جی؟ دہلیز بتول توں چاویں نہ، کوئی کمی پیر بناویں نہ۔ میری وصیت جے بچڑا توں بھل ویسیں، بے وارثاں وانگوں در در تے رل ویسیں۔ شاباش، شاباش۔ بچڑا توں بھل ویسیں، بے وارثاں وانگوں در در تے رل ویسیں۔ کر ادب توں زہرا دے گھر دا، جیہڑا دشمن ہووے حیدر دا۔ کر ادب توں زہرا دے گھر دا، جیہڑا دشمن ہووے حیدر دا۔ ہتھ اس دے نال ملاویں نہ، کوئی کمی پیر بناویں نہ۔ سبحان اللہ، بہت مہربانی۔ بھلا ہووے تہاڈا۔ پتر ویکھ کے آہدا، ماں، گلاں تیریاں ساریاں سچیاں۔ ہن کوشش کریا اے شعر تے میرے نال رلن دی۔ ایندی چوتھی سطر دی جے سمجھ نہیں نہ آونی، او اللہ دی کنک نہ ونجاوے۔ پنج بادشاہ دے تمغے میں جتن، جنہاں دا میں ونر ہویا۔ 40 40، 50 50 ذاکر the list وچ۔ تے میں مڑ قصیدہ چنگا پڑھ لینا، میں تمغے چوری نہیں چائے۔ تہاڈا ذہن میرے نال ہووے۔ لین جانے مدینے والا حسین جانے۔ بچہ ویکھ کے آہدے، اماں تیرے لیکچر مینوں بڑے پسند آئے، لیکن جنہاں دے بارے توں مینوں دسدی ہے نا، انہاں دا اپنا ہی فرمان ہے، ساڈا پہلا وی محمد ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساڈا درمیان والا وی محمد، ساڈا آخری وی محمد، اسی سارے ہی محمد۔ توں مینوں ایہہ دس، انہاں دے وچوں ساریاں نوں مننا ہے یا کسے ہک نوں وی من لویے تے کم چل ویسی؟ ہن پتر دا رخسار چم کے ماں آہدی اے۔ آہدا اے نبی کل ایمان حیدر ہے، جگ تے حلالی دی پہچان حیدر ہے۔ شاباش، شاباش۔ ایمان حیدر ہے، جگ تے حلالی دی پہچان حیدر ہے۔ ہے شیر علی اس اللہ دا، بن کے دشمن وجہ اللہ دا۔ ہے شیر علی اس اللہ دا، بن کے دشمن وجہ اللہ دا۔ لعنت دا سہرا پاویں نا، کوئی کمی پیر بناویں نا۔ سبحان اللہ۔ جیو بھائی، بھلا ہووے تہاڈا۔ چلو، تہاڈا حکم ہے تے میں اک سطر ودھا چھوڑی۔ لائن جانے تے حسین جانے۔ جی خیر ہووے، مالک ہو۔ ہن تے پڑھنا۔ صلوات رل کے پڑھو تے میں قصیدہ پڑھاں۔ او نام مٹھا علی دا چاونا، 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 نام مٹھا علی دا۔ کوئی منے تاں اوندی مرضی، کوئی نہ منے تاں اوندی مرضی۔ ہن تاں اسلامی جماعت دا صدر طارق جمیل وی آہدا ودا ہے، نام مٹھا علی دا چاونا، نام مٹھا علی دا چاونا، نام مٹھا علی دا چاونا، نام مٹھا علی۔ میری تاں دعا ہے، شالا میں قافلے دا سالار ہوواں، باویری نال ہووے، سمر نال ہووے، اے پورا مجمع نال ہووے، اے سولی میرے نال ہووے، نجف علی دے روضے تے جا کے، جالی وچ ہتھ پا کے نام مٹھا علی دا چاونا، نام مٹھا علی دا چاونا، نام مٹھا علی دا چاونا، نام مٹھا علی دا، بن کے نوکر آونا، نام مٹھا علی دا۔ چھٹی قید جہان دے مالکاں دی۔ ڈھیر پڑھ گیا، تھوڑا ہور پڑھدا۔ انہاں دے زیور لتھے جنہاں دا جرم کوئی نہیں۔ بھلا ہووے بھائی۔ اک ہور سطر آکھاں، جے تہاڈا مزاج میرے نال رلے تاں۔ سفر تھک پئے، مسافر نہ تھکے۔ بسم اللہ کراں، عظیم لوگ ہو بھائی۔ اک سطر میں ہور آکھاں جی۔ راہ تھک پئے، ٹرن والے نہ تھکے۔ بابا جی، زندان تھک پئے، قیدی نہ تھکے۔ اک ہور سطر آکھاں جے ہائے کرنی تاں، ظالم تھک پئے۔ واہ بھائی واہ، انج میرا دل آہی جویں ہن ہائے کیتی، ظالم تھک پئے، مظلوم نہ تھکے۔ بھلا ہووے، بھلا ہووے بھائی، ایہہ تہاڈے اندر دا درد ہے، میری کمال ہی کوئی نہیں۔ منہ چوں ہائے اوداں نکلدی ہے، جداں جگر تے ٹھیس پہنچے نا، تے منہ چ لفظ ہائے آندا ہے۔ سنی بھرا منت کرے نا، اگے شیعہ بھراواں دی منت کیتی ہے، ہن تیری منت کرے نا، کدی بھل کے نہ آکھیں جو ایہہ قوم روندی کیوں ہے۔ اگر توں ایہہ لفظ آکھنا ہے تے مڑ سوال اک دا جواب مینوں دے۔ ایہہ قوم نہیں روندی، میں قرآن تے ہتھ رکھ کے انہاں دا ضامن پاؤنا، ایہہ محشر تائیں نہ روسن۔ مینوں ہک ہی سطر دا توں جواب چا ڈے۔ کائنات وچ ہک بھین وکھا، جیہڑی کٹھے ہوئے بھرا دی لاش تے آ کے تے بھرا دے قاتل نوں آہدی پئی ہووے، جے توں آکھیں تے رو لواں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، سبحان اللہ۔ میں تاں روون دا سبب بناونا ہے نا، روونا تے تیری اپنی عقیدت ہے۔ میں بھلا بھلا ہوئی، بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ اٹھ بھرا دی لاش توں آ کے بھین بھرا دے قاتل توں پچھدی پئی ہووے، جے توں آکھیں تاں وین کر لواں، نہ لبھسی تینوں ہک بھین۔ آ میں تینوں وکھاواں اے کیوں روندن۔ ہک واری کربلا جا۔ اے ماواں بھیناں، میرے سطر دی تائید کرے، شالا کسے بھین دا بھرا نہ مرے۔ بر تقدیر مر جاوے نا بھرا، ہووے جوان، تیرا انہاں دا خونی تعلق نہ ہووے، واقف کاری وی نہ ہووے، اوندے جنازے تے جاویں۔ میت ہوسی نا گھر تے در اچ باہر بندے بیٹھے ہوسن، بھاویں تیری رشتہ داری نہیں، تینوں بھیناں توں پچھنا نہ پوسی جو ہن کئیں کیتا ہے۔ پتہ نہیں یار تہاڈا خیال کیہڑے پاسے۔ بھین آپ تینوں دسن، ہن ماں رونی ہے، ہن بھین رونی ہے۔ بھین جداں روسی، اوندا انداز ہور ہوسی، او میرا سوہنا بھرا۔ ہک آکھسی، او میرا کہیں نوں کجھ نہ آکھن والا بھرا۔ ہک روسی، آکھسی، او میرا کائنات دا نواب بھرا۔ میت ہک تے چار بھیناں، وین نہیں پر رلدے۔ او میرا سنی بھرا، اے روندے تاں ہن۔ کربلا بھرا نو، بھینیں ترے تے وین ہک۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ نو بھرا، ترے بھینیں آئیاں تریجھے ڈینہہ تے وین ہک۔ بھرا دی مقتل گاہ دھی علی دی آئی، بھرا دے قاتل توں پچھیا، جے توں آکھیں تاں رو لواں۔ ہن ویکھاں، قاتل بھرا دا اے تے بھین کی پچھدی۔ اگوں ہن جواب تساں سن لیا تے ہر منہ چوں ہائے نکلسی۔ کمینہ آہدا اے رو لو، پر وین ہک اے۔ ہن نکی بھین وڈی ولوں ویہدی اے، وڈی نکی ولوں ویہدی اے۔ دوویں علی دیاں دھیاں، لاہور دی ملکہ تے بے اولاد سین کلثوم۔ ہکل مار کے آہدن، توں وڈی بھین ایں زینب، اے وین توں چا کر۔ پتہ نہیں تہاڈا مزاج کی اے۔ ایس وین تے، ایس سطر تے میرے ونڈے دی مجلس گوجرانوالے مک گئی اے بابا جی۔ نوجواناں اٹھ کے دیواراں تے ٹکراں ماریاں۔ جداں آکھیا نے وین توں کر، بدھے ہوئے ہتھاں نال نا مقتل اچوں ویکھ کے آہدی، کہیں نہ روواں۔ میرا کوئی ہک اے، میری تاں قطار بھراواں دی، بھلا ہوئی۔ میری قطار بھراواں دی، جیہڑی کربلا ماری گئی۔ او کدی اعتراض نہ کیتا کر جو ایہہ قوم کیوں روندی اے۔ بھیناں تے بھراواں دے مان شالا بھیناں نصیب رہون۔ بابا جی، مجلس تے جیہڑی بھین آئی اے نا، جیندے نال 15-16 سال دا بھرا اے، او وی پردے چ مطمئن اے جو مجلس ختم ہوسی، بھاویں رات دے ویلے، میرا بھرا جو میرے نال اے۔ اور بھرا دی ایہہ فطری محبت ہوندی اے، جداں بھیڑ ودھدی اے نا، رش چوکھا ہوندا اے، ہک لمحے واسطے رک رک کے بھین نوں آہدا اے، گھبراویں نہ، میں تیرے نال ہاں۔ ہائے کیتی نے، شالا کدی ہائے نہ کرو۔ گھبراویں نہیں، میں تیرے نال ہاں۔ ایہہ قوم اس توں روندی اے۔ شام دے صدر بازار وچ 4 سال دی بھین بھرا نوں پئی آہدی آہی، رت روک، میں تیرے نال ہاں۔ ہن ہائے کیتی اے بھائی جی، میرا دل اے، شاباش، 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 بسم اللہ کراں۔ اکھیں دی رت روک، میں جو تیرے نال ہاں۔ پڑھنا میں کجھ ہور چاہندا ہاں، لیکن ہن میرا ذہن بن گئے جو دو وین شام دے کر جاواں، جو دھیاں علی دیاں تے شام گئیاں کیویں۔ دو وین کر جاواں، منبر اپنے توں بہتر پڑھن والے بھائی دے حوالے کراں۔ نو بھراواں دی مقتل گاہ چ شاہ جی بھینیں آئیاں۔ ہک میں لفظ آکھنا اے، سوہنا پیا رونا ایں، اگر ہائے چا کریں تاں۔ ہر ذاکر پڑھدا اے، ہے وی ایویں روایت ہے جو ہتھ انج بدھے ہوئے، انج کر کے نا بھرا دی لاش توں بھین پتھر ہٹائے، یعنی کہ کونیاں زخمی ہو گئیاں پتھر ہٹائیندیاں۔ ہے ٹھیک، لیکن میں ایہہ پڑھدا نہیں بابا جی، میں اس نوں انج کر کے پڑھدا، پتھراں دے ڈھیر تے آ کے نا اولی الامر دی بھین آئی، اولی الامر دی دھی آئی، پتھراں نال آ کے آہدی، میں بھرا نوں ملنا اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، پتھراں پرواز کیتی اے۔ جو ایاں لیو اے سطر جے دل وچ بہا لویں، قبر دا سامان نہیں۔ پتھر جو ہٹن تے مڑ جتھوں جتھوں بھرا لبھدا اے۔ اوتھوں توں بھرا دی لاش ہاں نال لائی اے۔ ہکل مار کے آہدی، اماں دا جایا، میں ویندی پئی آں شام، تیرے نال وعدہ پئی کرینی آں، میں نہ تینوں دفن کرا سکی آں، نہ تینوں کفن دے سکی آں۔ جے میں جیندی ول آئی نا، تیرا چہلم ضرور کریساں۔ اللہ جانے توں امیر وڈا ہیں جو ہائے تیں نہیں کیتی۔ بھین پئی آہدی چہلم آن کریساں۔ بھین بابا جی ویندی تاں ہے جیہدا چہلم ہو رہوے۔ اے کائنات وچ پہلی بھین ہے جیہڑی آہدی ہے، نانے دی امت میرے ہتھ بدھے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، میں ویندی پئی آں شام۔ جے میں ول آئی جیندی، تیرا چہلم کریساں۔ نہیں پڑھدا جو کیویں چڑھائیاں محملاں تے، نہیں میں پڑھدا، لیکن محمل وی میں پیا پڑھدا۔ محمل اوتن تائیں ہائن جتن تک غازی ہائی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جدن مدینے چوں 28 رجب ٹرے نا، بانی مجلس ویہڑا وسسی، اوتن تک محمل ہے۔ جداں غازی لتھے، مڑ بے پلان اٹھ آئے۔ بابا جی، میں نہیں پڑھدا جو کیویں چڑھایا نے، نہ میری غیرت برداشت کریندی ہے، میں سید ہاں۔ عمر ابن سعد تے لعنت ہووے، سارے کمینیاں دیاں ڈیوٹیاں لاون لگ پیا۔ ثمر کسے کمینے نے آہدے، حسین دے سر آلی سانگ تیرے کول رہوے۔ کہیں نوں آہدے، اکبر دے سر آلی سانگ تیرے کول رہوے۔ کہیں نوں آہدے، قاسم دے سر آلی سانگ تیرے کول رہوے۔ جے سید ہے نا، تے مڑ بے ساختہ منہ چوں ہائے نکلسی۔ امتی نوں وی روون دی اپیل پیا کرینا۔ ہک کمینے دی اس انج دی ڈیوٹی لائی ہے نا، جو شہیداں دیاں لاشاں بابا جی ہلن لگ پئیاں۔ اے کتا ویکھ کے آہدا ہے، ہور کجھ کریں یا نہ کریں، کربلا توں لگ کے شام تائیں توں علی دی دھی نوں سون نہیں دینا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بھرا دی مقتل گاہ توں شام دے بازار تائیں بھلا ہوئی، توں علی دی دھی نوں سون نہیں دینا۔ جیویں اس جگائی ہے نا بابا جی، میں انج پڑھنا نہیں، لیکن اس کمینے دا حکم من کے اس تعمیل ایڈی کیتی ہے، جداں وطن تے ولی آئی نا، تے ماں دی قبر تے آ کے آلیا وین کر کے آہدی آئی، اتنا جگایا اس، میری بینائی مک گئی۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ اماں، اتنا جگایا نے بھراواں دے بعد، میری بینائی مک گئی۔ چڑھ گئیاں اٹھاں تے، نہ گھر توں باہر آون والیاں علی دیاں نوہاں تے دھیاں، بے پلان اٹھ، دھیاں تے نوہاں علی دیاں۔ بابا جی، میں کی پڑھنا ہے، انہاں کی سننا ہے؟ اسی روندے ہاں اسے توں، حیوان سنجان گئے، مسلماناں نہ سنجاتا۔ 10 محرم شبیر لتھا تے ذوالجناح واپس آ کے آہدا ہے، میری غلطی نال لتھا ہے؟ میں گوڈی لینا چڑھیا، میں تیری ماں دا حکم ہے جو میرے پتر نوں اتھے لاویں جتھے جا نرم ہووے۔ اتھے حیوان انسان بن گیا تے انسان حیوان بن گئے۔ جداں دھیاں علی دیاں ٹریاں کربلا تے شام دے ادھ اچ، انہاں اتنا اک اٹھ نوں ماریا، اتنا ماریا، جیہڑا بندہ اس سطر تے ہائے نہیں نہ کر سکدا، او تہجد دی نماز اج پڑھ کے حسین توں گناہ دی معافی منگ لوے۔ توں تاں گوشت دا جگر رکھ کے بیٹھا ہے، پتھر اچوں ہائے دی صدا آوے۔ اگر سنن مجلس آیا ہے، شاہ جی ماریا کیوں ہے اٹھ نوں جو اٹھ ٹردا نہیں؟ انہاں کمینیاں دا دل ہے جو اٹھ دوڑے۔ پچھلا اٹھ اگلے دے کن نال منہ لا کے آہدا ہے، مریندا جو پیا ہے، پیر کیوں نہیں چیندا؟ اے آہدا ہے، پیر کیویں چاواں؟ میری کنڈ تے علی دی دھی نماز پئی پڑھدی۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی، اللہ مان بھائی، جی کراں، جی کراں، جی کراں، کیویں چاواں پیر؟ میری کنڈ تے علی دی دھی نماز پئی پڑھدی۔ کتنا مصائب پڑھاں، کیویں توں سنسیں؟ قوت برداشت قرآن دی قسم ہے نہیں۔ توں کیویں سننا ہے، میں کیویں پڑھنا ہے؟ بھین بھرا دا پیار جگ توں وکھرا۔ بابا جی، راہ چ نا اک منزل تے ذاکر مولا دا زندگی ہووی، مالک وڈے بخت لاوی، جداں قافلے چوں سکینہ رہ گئی۔ اس شمر بے غیرت سید الساجدین نوں اتنا ماریا، اتنا ماریا جو چم دا تازیانہ ایندے کول آہی، او ترٹ گیا۔ اس لوہے دا تازیانہ منگایا جیہڑا خاردار آہی۔ اس اتنا ماریا نا، اتنا ماریا، سجاد ہائے نہیں کیتی۔ قرآن دی قسم ہے، روندا ای انہاں درداں نوں آ۔ غیرت دا مریض آہی نا۔ شام دے صدر بازار وچ آکھیا اس، کمینہ، توں میرے بھرا مارے، میں کجھ نہ منگیا۔ توں مینوں اتنا ماریا جو میری کنڈ چوں خون باہر آیا، میں تیرے کولوں کجھ نہ منگیا۔ ہن اک میں منت کرینا، میری غیرت دا مسئلہ ہے، ہن میرے سامنے میری بہن نوں نہ ماریں۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ، توں میری بہن نوں مرینا ایں، او میرے لوے دی اے، میں اگے مجبور ہاں۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ آغاز مجلس اے۔ شام دے بازار وچ اعلان ہویا، باغی آ گئے۔ اتھاں ہی اک وین کریندا پیاں۔ کی اعلان ہویا؟ باغی آ گئے۔ ہندا دی دائی رملہ اعلان سنیا۔ ہندا آہدی اے، بازار وچ آ گئے باغی، میں تماشا ویکھی آواں باغیاں دا تے میں ول آنی آں۔ آ گئی بازار وچ۔ منظر ہن میں تہانوں دسنا ہے، سمجھنا تساں ہے۔ ہندا دی دائی آہدی اے، ایں کر کے میں ویکھن لگ پئی آں تے سوچیندی پئی آں، ایہہ باغی تاں نہیں۔ ہک رسی ہے، ڈھیر ساریاں بیبیاں ہن، پتہ نہیں توں کیویں ہائے کرنی ہے۔ جیہڑی رسی پہلی بی بی they گل وچ نا، اوہ آخری دے گل وچ۔ اس نا ترتیب وچ مستوراں کھڑیاں نے۔ ہندا آہدی میں ایدوں ڈٹھا ہے، ہک قیدی ہے جیہڑا خون روندا ہے، نال اوندے پتر قید ہے جیہڑا خون پجھیندا ہے۔ یا میں انج چا آکھاں، انہاں انج قید کیتے ہوئے نا، پیو دا رکوع ہوندا ہے، پتر دا قیام ہوندا ہے۔ ہائے میرا اللہ، جداں پیو قیام وچ آندا ہے، پتر آہدا ہے، میریاں تلیاں پٹیج گئیاں۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ ایہہ ترتیب ہے۔ ہندا دی دائی آہدی، میرے ساہ مکدے، میں ایدوں نہ ویکھاں۔ ایہہ پیا آہدا باغی مارے۔ جیہڑا پہلا سہارا ہی نا نوک تے، اوہ قرآن پیا پڑھدا ہے۔ پیشانی تے محراب ہے، پچھے اوندے سارے سوہنے سہرے، پچھے اک سار ڈٹھے، جیندے منہ چوں کھیر پیا وہندا ہے۔ ہندا دی دائی تڑپ گئی ہے، ویکھ کے آہدی، بے غیرتو، تسی آہدے ہو جنگ ہوئی ہے، ایہہ تے کوئی ظلم ہوئے، ایہہ جنگ نہیں ہوئی۔ عرب دا قانون ہے، ترے جا تے ہتھیار دا استعمال نہیں کریندے، نہ نیزہ، نہ تیر، نہ خنجر۔ ترے جا تے، بزرگ کوئی ہووے، یا جیندی شادی ہووے، یا جیہڑا ماں دا دودھ پیندا ہووے۔ تیرا لوہے دا جگر ہے جے توں ہائے نہیں کریندا۔ دائی ہکل مار کے آہدی، تساں انہاں دے جوان مارے، او تساں انہاں دے بزرگ مارے، او تے ماں نوں ماں نہیں سڈ سکدا۔ اللہ جانے اس تہاڈا جرم کیہڑا کیتا ہے۔ ہکل مار کے آہدی، او سوہنیا سہرے آلیا، شالا تیرے لاہن توں پہلے تیری ماں مر گئی ہووے۔ پچھوں آواز آئی، میرے لو ویکھ، میں پتھر جھلیندی پئی ہاں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ چادر بازار جھڑ گئی، دائی گھر دوڑی، ہندا انتظار پئی کریندی آئی، جیویں جو ڈٹھا ہے دائی ماتم کریندی آندی۔ ہکل مار کے آہدی اے، گئی آویں تماشا ویکھن، ولی ایں تے رونی ایں۔ ہکل مار کے آہدی، کی ڈساں بازار دے وچ اک قیدی اے، جیہڑا رت دے نیر وہیندا اے، ہائے شام دے وین کرے۔ بھلا ہووی، بھلا ہووی، ہائے چا کر۔ وچ اک قیدی اے، جیہڑا رت دے نیر وہیندا اے، ہائے شام دے وین کریندا اے، ہائے ماواں دے کھلے ہوئے والاں توں بیمار دا دل بھریندا اے، ہائے شام دے وین کریندا اے۔ آواز آندی، جیہڑا شام دے وین کریندا ای، انہاں آکھیا رات نہ رووے۔ دائی آہدی، میں پچھیا ہے، رات کیوں رونا ایں؟ مینوں آکھیا اس، میں ماں بدمعاشاں ٹردی ڈٹھی ہے، اوندا حق بندا ہے او خون رووے۔ اوندے پیو دا قاتل اوندے سامنے آیا ہے، نیزے دی چونج ودھا کے آہدا پیا ای، تیری ماں دا خیمہ میں ساڑے، تیرے پیو کوں کربل میں مارے۔ شاباش، ہو گئی قبول مجلس۔ جی چاچا۔ کربل میں مارے، سجاد کتن سیا، شمر شقیق کبریٰ دا ناز وکھیندا اے۔ جی، چٹی داڑھی والا۔ جی، میں نوکر ہاں۔ جی، میں بسم اللہ کراں۔ سجاد کتن سیا، شمر شقیق کبریٰ دا ناز وکھیندا اے۔ مکدی پئی اے، مجلس ہک وین میں ہور کرنا اے۔ نیت کے آئے تے قضا نہ ہوسی۔ ہن دائی سر دا پرسہ پڑھے، ایندا آہدی اے مینوں ڈسا کی یاد آئے؟ ہکل مار کے آہدی کی ڈساں، دو بھین بھرا ہن کابل وچ، اوندے کن زخمی، اوندے کن زخمی، دو واہ بھائی واہ، واہ بھائی۔ کابل وچ، اوندے کن زخمی، اوندے کن زخمی، جڈاں منہ تے داغ تماچے۔